حضرت زیوکار ایک روح میرے آقا دی بارگاہ وچ آ گئی. اس روح نے آ کے آقا علیہ السلام دی بارگاہ وچ عرض کیتی سونے آؤ میرے کندھے دے اوتے قدم رکھ کے اس براق اتے سوار ہو جاؤ. حضرت زیوکار میرے آقا علیہ السلام نے فرمایا اے آن والیا تو کون ہے؟ حضرت زیوکار آن والا بول کے کہندا ہے سونے میں تیرا ہی پتر ہاں، میں تیری نسل وچوں ہاں، میرا نام عبدالقادر جیلانی، میرا نام عبدالقادر جیلانی ہے. حضرت زیوکار غوث پاک دی روح آقا دی بارگاہ وچ آ گئی. معراج دی رات آ کے عرض کیتی سونیا میرے کندھیاں دے اوتے اپنا قدم مبارک رکھ کے براق تے سوار ہو جاؤ. حضرت زیوکار میرے آقا علیہ السلام نے معراج دی رات غوث پاک دے کندھے دے اوتے قدم رکھ کے براق تے سواری فرمائی ہے. نالے میرے آقا براق تے سوار ہوئے. نالے میرے آقا علیہ السلام نے فرمایا لے عبدالقادر انعام پہ دینا، عبدالقادر انعام پہ دینا. اج محمد دا قدم تیری گردن دے اتے وے، اے دی برکت نال تیرا قدم ہر ولی دی گردن اتے وے. حضرت زیوکار میرے آقا علیہ السلام دے غلاموں جنہ دا اج اسی عرس منان واسطے بیٹھے ہیں وڈی 11ویں شریف غوث اعظم قندیل نورانی شہباز لامکانی سیدنا شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ. آپ نجیب الطرفین سید نے ماشاءاللہ قبلہ علامہ صاحب نے بھی تو انہوں آپ دی شان آپ نے والدین دی گھرانے دی شان پہلے بیان فرمائیے. میں ایک دو گلاں کرنیاں نے انشاءاللہ. حضرت زیوکار حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ میرے آقا علیہ السلام دی نسل آقا دی اولاد نے اور تقریباً 1000 سال دے قریب آپ نے ہو چکے ہیں. حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جو دنیا تے تشریف لے کے آئے. حضرت زیوکار آپ نو اللہ نے شان عطا فرمائیے کہ آپ دا قدم ہر ولی دی گردن دے اتے ہوئے. انی دیر تک کوئی بندہ ولی نہیں بن سکتا جنی دیر تک مور غوث پاک دی نہیں لگ دی. توجہ ہے نا، انی دیر تک کوئی بندہ ولی نہیں بن سکتا. میں گلے سنانا چاہنا ماں کہ حضور غوث پاک دا قدم ہر ولی دی گردن ہوتے ہوئے اے شان اللہ نے آپ نو کیویں عطا فرمائی. ہو سکتا کئیاں واسطے نویں گل بھی ہوئے لیکن اعلیٰ حضرت امام محمد رضا خان رحمت اللہ تعالیٰ علیہ کو سوال کیتا گیا سی فتاوی رضویہ شریف دی 28ویں جلد دے اندر. اعلیٰ حضرت نے دا بڑا مفصل جواب عطا فرمایا ہے. آپ نو اے مرتبہ کی میں ملیا کہ غوث پاک دا قدم ہر ولی دی گردن دے ہوتے ہوئے. جدو معراج دی رات آئی نا، اگلا مہینہ رجب شریف دا معراج دا اچھا بولو چڑھن والا بس چاہنا جڑا رجب شریف دا بھی معراج دا بھی تساں پھر ذکر سننا ہے انشاءاللہ. معراج دی رات آئی 27 رجب شریف دی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ مکے وچ حضرت جبریل امین جنت وچوں براق لے کے آگے یا رسول اللہ اس براق تے بیٹھ کے تساں مسجد اقصی ول جانا ہے. او براق بڑا سونا سی، خوبصورت سی، جنتی جانور سی. نبی پاک علیہ السلام اس براق دے اوتے بیٹھے نہیں اجے بہن لگے. وہ براق جڑا نا بڑا اچھلے کودے، کدی جناب ادھر مار دے چھال، کدی چھال مار کے ہوتے، کدی چھال مار کے ہوتے. حضرت جبریل امین علیہ السلام آپ غصے میں چاہے آپ نے فرمایا ایک ہی بے حرمتی پہ کرنا ہے، تینوں پتہ نہیں نبیوں دے امام دے سامنے کھلوتا ہے. جدو جبریل نے دبکا ماریا نا تو براق سہم گیا، پسینہ پسینی ہو گیا، بالکل سکڑ گیا. حضرت جبریل علیہ السلام آپ نے براق کہنے لگا جبریل میں اس واسطے اچھلنا پیا کودنا پیا ماں. سارے براق جنت وچ ایڈے ایڈے سونے سن، منو انے سال ہو گئے روندیاں 1000 سال کہ یا اللہ اس اپنے نبی آخری نبی دی جڑی سواری ہو میرے ہوتے کروامی. تے جبریل میں تے آج خوشی وچ جھومنا پیا تے چھالاں پیا مارنا، نبیاں دا امام میری سواری بنن لگا ہے. میں تے قابو اچھی نہیں.
میں تاں واسطے کدی ادھر چھالا مارنا. میرے آقا علیہ السلام نے نا شفقت دا ہاتھ پھیریا اس براق دے ہوتے تے وہ براق نو پھر تسلی ملی, پھر جوان ہویا. اور علماء فرماندے نے اینا جوان ہویا تے اینا اچھا ہو گیا خوشی دے نال تے موٹا تازہ ہو گیا. علماء فرماندے نے نبی پاک علیہ السلام دا جڑا ظاہری قد مبارک سی اس حساب نہ حضور علیہ السلام دا ہاتھ نہ ہو دے تے پڑے, نہ ہو دی جڑی رکاب سی ہو دے تک پیر اپڑے. پہ نبی پاک پیر رکھ کے براق تے ہون مکے وچ سوار ہون جدوں او دا قد ہویا نا اچھا خوشی دے نال وڈا ہو گیا موٹا ہو گیا تے نبی پاک دا نہ اتے او دی زین دے ہوتے ہاتھ اپڑے تے نہ رکاب وچ پیر آوے. اس ویلے ایک روح آئی, ہائے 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 حضرات زیوکار ایک روح میرے آقا دی بارگاہ وچ آ گئی. اس روح نے آ کے آقا علیہ السلام دی بارگاہ وچ عرض کیتی سونے آؤ میرے کندھے دے تے قدم رکھ کے اس براق تے سوار ہو جاؤ. حضرات زیوکار میرے آقا علیہ السلام نے فرمایا اے اون والیا تو کون ہے؟ حضرات زیوکار اون والا بول کے کہندا ہے سونے میں تیرا ہی پتر ہاں, میں تیری نسل وچوں ہاں, میرا نام عبدالقادر جیلانی, میرا نام عبدالقادر جیلانی ہے. حضرات زیوکار غوث پاک دی روح آقا دی بارگاہ وچ آ گئی. معراج دی رات آ کے عرض کیتی سونیا میرے کندھیاں دے تے اپنا قدم مبارک رکھ کے براق تے سوار ہو جاؤ. حضرات زیوکار میرے آقا علیہ السلام نے معراج دی رات غوث پاک دے کندھے دے تے قدم رکھ کے براق تے سواری فرمائی ہے. نالے میرے آقا براق تے سوار ہوئے, نالے میرے آقا علیہ السلام نے فرمایا لے عبدالقادر انعام پہ دینا, عبدالقادر انعام پہ دینا. آج محمد دا قدم تیری گردن دے اتے وے, اے دی برکت نال تیرا قدم ہر ولی دی گردن اتے وے. فرمایا آج محمد دا قدم تیری گردن تے وے, تیرا قدم ہر ولی دی گردن تے ہوئے گا. اعلیٰ حضرت نے فتاوہ رضویہ دی 28ویں جلد روایت نو بیان فرمایا. حضرات زیوکار غوث پاک نو شانہ ایویں تے نہیں نہ ملی. اور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ ہستی بالا وقار نے جڑے نجیب الطرفین سید مائی دریائے دجلہ دے کنارے بیٹھی بغداد دے اندر. حضور غوث پاک نے عصر دی نماز پڑھی تے نماز پڑھ کے نا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اس دریا دے کنارے تے آئے. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا ایک وڈیری جی مائی ہے تے دریا دے کنارے بہ کے روئی جاندی ہے. توجہ آوے جی توجہ آوے, ایک بار ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ. تھکے تے نہیں تسی, جدو تھک گئے تے پائی دس دے آج ایتھے بولنا کیڑا سوکھا کام ہے. اے تے انہاں دی محبت ہے کہ جیڑا میں انہاں نے کہا سی جی تسی بیان کرنا ہے تے اسی بولنے پے ہاں, ورنہ ایتھے بہ کے بولنا سوکھا کام نہیں. او بندے کو جاؤندے نا پنڈ وچ قاری صاحب اعلان کر دیو تو اسی کئی باری کہنے ہیں کہ یار تسی آپ ہی چھوٹا جہا اعلان ہے, دو چار لفظ بولنے کر لو. آندے نے سپیکر اگے نہیں کھلوتا جاندا, پتہ نہیں کی گل ہے. پھر میں ساڈی بہادری جڑے کھلو جانے حضرات زیوکار پھر تسی حساب لاندے ہوندے ہو. تھوڑی جی آواز اگے پیچھے ہوئے مولوی صاحب گئے پھر او فیصلے تھلے بہ کے ہوندے نے, ایتھے بولنا بھائی ایڈا سوکھا کام کوئی نہیں. حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے غلاموں غوث پاک نے ویکھیا دریا دے کنارے ایک مائی رو رہی. غوث پاک اپنا ایک بندہ بھیجا, کہنے لگے مائی نو پوچھ کے تیار روندی کیوں ہے. جدو او بندہ آیا نا تے آ کے انہوں پوچھن لگا تے مائی اپنے دکھڑے سنان لگ پہ. مائی کہنے لگی غوث پاک نو لجپالا جدو انہیں ویکھیا نا چہرہ غوث پاک دا تے ایڈا سونا, پھر حضور دی آل سن سید سن تے سونے ایڈے تے مائی مسلمان نہیں سی ہو دو. حضرات زیوکار انہیں ویکھیا غوث پاک وال تے کہنے لگی چلو دکھڑا سنانے ہیں. مائی کہنے لگی میرا ایک ہی پتر سی, انہوں جوان کیتا بڑے نازاں نال, میرا آسرا تے سہارا سی. جوان ہویا, ہر ماں باپ دی خواہش ہوندی ہے پتر نو دولا بنیا ویکھیے. تے جدو میرا پتر جوان ہویا تے ماں دا دل ہویا کہ میں پتر نو دولا بناواں. کہنے لگی میں دریا دے پرلے پاسے رشتہ کیتا ایک گھر دے اندر, پتر دی بارات بڑی دھوم دھام نہ لے کے گئی.
ਜਿਸ ਵਕਤ ਦੁਲਹਨ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਬਰਾਤ ਕਸ਼ਤੀਆਂ ਦੇ ਉੱਤੇ, ਉਹ ਕਸ਼ਤ ਦਰਿਆ ਦਜਲਾ ਅੱਜ ਵੀ ਉੱਥੇ ਮੌਜੂਦ ਹੈ, ਕਸ਼ਤੀਆਂ ਚੱਲਦੀਆਂ ਨੇ। ਜਦੋਂ ਉਹ ਕਸ਼ਤੀ ਤੇ ਬਾਰਾਤ ਵਾਪਸ ਆ ਰਹੀ ਸੀ, ਮਾਈ ਕਹਿੰਦੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਜਿਸ ਵਕਤ ਕਿਨਾਰੇ ਕਸ਼ਤੀ ਲੱਗੀ ਥੱਲੇ ਉਤਰੀ, ਕੁਝ ਬੰਦੇ ਵੀ ਮੇਰੇ ਨਾਲ ਉਤਰ ਗਏ, ਅਜੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਤੇ ਮੇਰੀ ਬੇਟੀ ਦੁਲਹਨ ਜਿਹੜੀ ਹੈ ਬਹੂ ਹੈ ਉਹ ਨਹੀਂ ਉਤਰੇ, ਬਹੁਤ ਸਾਰੇ ਬਰਾਤੀ ਅੰਦਰ ਹੀ ਨੇ। ਅਚਾਨਕ ਹਵਾ ਚੱਲਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਤੇ ਉਹ ਕਸ਼ਤੀ ਜਿਹੜੀ ਹੈ ਉਸ ਦਰਿਆ ਦੇ ਵਿੱਚ ਡਿੱਗ ਪਈ, ਉਲਟ ਗਈ, ਡੁੱਬ ਗਈ। बोल के कहने लगी कि ना अज तक मेरा पुत्र आया ते ना मेरी धी आई है, मेरी बहू आई है, तो मैं इत्थे पई उड़ीक नहीं हाँ, शायद कितनों नजर आ जाए, शायद मेरा पुत्र नजर आ जाए, किते मेरी बहू आ जाए, मैं उन्होंने पई उड़ीक नहीं हाँ। हजरत ज़िवकार गौसे आज़म रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया कितनी को देर हो गई है? कहने लगी 12 साल गुजर चुके। कितने साल? 12 साल। भाई थोड़ा जा खामोशी इख्तियार करो। 12 साल गुजर चुके। हुजूर गौसे आज़म रज़ी अल्लाह तआला अन्हु ने कहने लगी, आपने फरमाया माई रो ना, मैं आ गया। हाय हाय माई रो ना। याद रखना, इस तो पहले मैं इहदी वजाहत करदा जावां, अल्हम्दुलिल्लाह असी करामाते औलिया नूं मनण वाले हां। करामत ओनू कहंदे ने जिहड़ी आम बंदे दी समझ विच ना आवे। तवज्जो है वे, तुसां कुरान पढ़ो, करामत दा जेड़ा कोई इनकार करे, आज कोई फलां वली दी करामत बयान होवे, नौजवान कुछ सोशल मीडिया तो गुमराह हो जाते हैं मुख्तलिफ फितनियां दियां गल्लां सुन के, जी आ फलां बुजुर्ग ने किवें कर लिया, आ फलां वली दी करामत बयान कर दो, ये किवें हो सकदा है? असीं आने नाले करामत भी आखे हुंदे हो, नाले हुंदे हो समझ नहीं आउंदी। करामत हुंदी होवे जिहड़ी समझ च ना आवे। और तुसी कुरान पढ़ो, हजरत आसिफ बिन बरखिया दी करामत 19वें पारे विच सूरह नमल विच अल्लाह ने बयान की कि मलका बलकीस दा तख्त आसिफ बिन बरखिया सुलेमान दे उम्मती ने अख चमकन तो पहले कई सौ मील तो लै आंदा। अख चमकन तो पहले 80 मन 80 गज चौड़ा, 80 गज उच्चा, 80 गज लंबा और इतना ही वजनी सी, 80 मन। हजरत ज़िवकार ते अख चमकन तो पहले उस उम्मती ने लैंदा सुलेमान अलैहिस्सलाम दी बारगाह च। मैं क्या कुरान रोजाना पढ़दे हो, एक करामत भी पढ़दे हो ते मनदे हो, ते सुलेमान दे उम्मती नूं जे अल्लाह इन्नी ताकत दे सकदा है ते मुहम्मद दे उम्मती नूं नहीं दे सकदा। हाय तवज्जो है वे, बस समझण दी जरूरत है ना। जे सुलेमान अलैहिस्सलाम दे उम्मती नूं इन्नी अजमत मिली है ते इन्हां नूं नहीं मिल सकदी। अल्लाह हुजूर दे उम्मतियां नूं भी बड़ी शान अता फरमाई। गौसे पाक ने फरमाया माई रो ना। हजरत ज़िवकार गौसे पाक ने हाथ उठाए, गौसे आज़म रज़ी अल्लाह तआला अन्हु ने अल्लाह दी बारगाह चौथे दुआ की थी, ऐ मेरे मौला 12 साल गुजर गए ने, इस माई दे पुत्र दी बेड़ी डुब चुकी है, एदा पुत्र ते दू बहू इस दरिया विच गरक हो गए। हजरत ज़िवकार अर्ज की थी, मौला इन्हां दी बेड़ी नूं तार दे, इन्हां दी डुबी होई बेड़ी नूं तार दे। हजरत ज़िवकार अल्लाह ने फरमाया, ऐ मेरे बंदे अब्दुल कादिर इन्हां दी बेड़ी नूं ते तार देवां, लेकिन 12 साल गुजर गए ने, उन्हां दियां ते हुण हड्डियां भी बाकी नहीं रहियां। हजरत ज़िवकार उन्हां दे जिस्मां दा मास भी बाकी नहीं रहा। हजरत ज़िवकार वेला गुजरदा जा रहा, दुआ विच तखीर हो रही। गौसे आज़म दे चेहरे ते नाज वाला जलाल आया। अर्ज कीती, मौला इन्नी देर क्यों पई लगदी है, इन्हां दी डुबी होई बेड़ी क्यों नहीं पई तरदी? हजरत ज़िवकार रब्बे कायनात ने फरमाया, ऐ मेरे बंदे अब्दुल कादिर 12 साल दा अरसा गुजर गया है, ये मुख्तलिफ मछलियां इन्हां दे जिस्मां नूं खा गईयां ने। हजरत ज़िवकार अजे हाथ चेहरे ते नहीं आए, माई ने वेखा ओ 12 साला बेड़ी तर के पई आउंदी, 12 साला बेड़ी तर के बाहर आई। माई ने वेख्या पुत्र भी उत्ते वे, ओही लिबास है, ओही जवानी है, ओही बहू है, ओही बराती ने हुण जी बाहर आए। माई बड़ी खुश हुई। अज पता तुहानू ओ जिहड़ा दूल्हा सी ओ कौन सी? जिस दूल्हे नूं बचाया है गौस पाक रज़ी अल्लाह तआला अन्हु ने, ओ दूल्हा पता कौन सी? शाह दौला रहमतुल्लाहि तआला अलैह। आ शदौला पीर नहीं जिन्हां नूं आंदे, ए शाह दूल्हा, ਇਹ ਉਹੀ दूल्हा ਜਿਹਨੂੰ गौस पाक ने दरिया विचों बचाया सी, जिहदी बेड़ी 12 साल बाद बाहर आई। लै 11वीं वाले दा नां ते डुबी होई
آئے ہائے لے 11ویں والے دا نا تے ڈبی ہوئی حضرات زیواکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی کرامت جدو مائی نے ویکھی تے قدمہ وچ ڈگی کہنے لگی تیری انی شان ہے اس نبی دا کلمہ پڑھا نبی کنیاں شانہ والا ہوئے گا حضرات زیواکار تے بول کے کہندی ہے سن فریاد پیرا دیا پیرا تے میری عرض سنی کن دھر کے بیڑا اڑیا میرا وچ جھپراں دے جتھے مچھ نہیں رہندے ڈر کے پیر جیلانی کتاب ربانی اے میری مدد کری جھٹ کر کے جنہ دے مرشد میرا باہو کیڑا غوث پاک نو پیر ماندا ہے ویکھو تے صحیح ذرا آلے دوالے سارے اپنے ہی نے بھئی غوث پاک نو سارے پیر ماننے ہیں نا جڑا غوث پاک نو نہ مننے اسی اونوں نہیں ماننے گال سیدھی جی ہے جنہ دے مرشد میرا باہو ایک باری مل کے پڑھ لو جنہ دے مرشد سارے دی آواز گونج جائے ڈیرے دے اگلے سال تک فرشتے جھک جھک کے کہنا سنی تھے آئے سن غوث پاک دے منن والے تے انج نال آ کے گئے سن اج بھی صداواں پیاں ہوندیاں ایک باری ہاتھ اٹھا کے پڑھو جلہ دے مرشد میرا باہو جلہ دے مرشد میرا باہو جلہ دے باہو جلہ دے مرشد میرا باہو او کنٹی لگ دے میں در کے